علیکم میرے مسلمان بھراوو، میں یہ گزارش کرنا ہے کہ مشرف صاحب دی جڑی حکومت رہ گئی، اساں غریبیں کیتے بہترین حکومت آئی، انہیں ہر سیاسی ہر کم بہت اچھے کیتے، نہ اندے دور چ مہنگائی ہائی مذہبی فساد تے اون کنٹرول کیتے، ساکو اون دی ضرورت ہے، اساں اللہ کرے شالا والا وے کہ سید قوم دا بندے اساں کچاندے آئیں.